وسلم کانفرنس منعقد ہو رہی ہے. ساڈے سارے علماء کرام اللہ دی خاص رحمت دے نال تشریف فرما نے کھانا کھا رہے ہیں تے کھانا کھان تو بعد ساری اس مسجد دی رونق بن گے. ہوں ساڈے کو خطاب کرن گے ماشاءاللہ جناب سارے وضو کرتے پے نے. ساڈے مبلغ اسلام مجاہد اسلام محافظ ختم نبوت جناب پیر سید ولی اللہ شاہ صاحب بخاری، میں ان سے ملتمس ہوں کہ وہ جلدی جلدی میک پر تشریف لے آئیں. رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ. سونا بولے کنا وچ رس گول دا، ان دی شان وچ رب دا قرآن بول دا. میرے بھائیو انشاءاللہ الرحمن انتظار دے گھڑیاں بالکل ختم. ہماری جماعت کے مایا ناز خطیب اور پاکستان کے معروف شخصیت جناب پیر سید ولی اللہ شاہ صاحب بخاری فاضل مدینہ یونیورسٹی الحمدللہ تشریف لا چکے ہیں. ان کا خصوصی خطاب ہوگا. چلو بس ٹھیک ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. برادران اسلام، واجب الاحترام میری مور بہلو، تمام تعریف اللہ وحدہ لا شریک لہ دے واسطے رے اور لکھاں تے کروڑا درود و سلام ہون اس ہستی اقدس مقدس دے اوپر جس دا نام نامی اسم گرامی محمد اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک دی ذات و برکات دے اوپر کروڑا درود و سلام تو بعد آج مدنی مسجد اہل حدیث مین بازار ریونڈ دے اندر عظیم الشان سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس منعقد ہو رہے. سارے علماء کرام تشریف فرمانے. شیر پنجاب حضرت مولانا عبداللہ نثار صاحب، مولانا سرفراز نجمی صاحب، مولانا امانت الرحمن عثمانی صاحب، مولانا عبدالغنی محمدی صاحب اور دیگر علماء کرام، حافظ طارق محمود صاحب سارے تشریف فرمانے. کوئی عالم غیر حاضر نہیں. تو ہاڑی توجہ چاہی دی. صرف 20 منٹ ملے نے. 20 منٹ دی اندر میں چاہواں گا کہ میں تو ہاڑے سامنے اللہ دا قرآن پیارے پیغمبر دا پیارا فرمان میں سنا دیا. تے اجازت چاہوا بلند آواز دینا رب دا قرآن پڑھیا تے سبحان اللہ پیارے پیغمبر دا پیارا نام آ جائے محمد اور اچھی آواز نہ محمد صلی اللہ علیہ السلام. اللہ پاک نے فرمایا اے میرے نبی
تیرا تے تیری امت دا تیرے ساتھیاں دا میں ذکر قرآن دے اندر کیتا. آکھو سبحان اللہ. بار بار نہیں کہنا، توہانو ایک واری کہہ دیتا ہے، کہہ دیو سبحان اللہ. پھر قرآن سن کے سبحان اللہ تسی کہندے جانا میرا کم میں رب دا قرآن سنانا، پیارے پیغمبر دا فرمان. کسے تمہید دے اندر نہیں جانا. تو اللہ رب العالمین نے نبی بڑے بھیجے. کنے نبی بھیجے بھی کسے نو کوئی تعداد دا پتا؟ بڑے 1,24,000 یا کم و پیش پیغمبر آئے. لیکن اللہ پاک نے ایک نظام، ایک شیڈول جاری کیتا. کیڑا شیڈول جاری کیتا؟ اللہ رب العالمین فرمانے نے میں آدم نو بھیجیا لا الہ الا اللہ، کہہ دیو اللہ دے سوا کوئی معبود نہیں، حاجت روا نہیں، مشکل کشا نہیں، بیڑیاں تارن والا نہیں. پھر اللہ پاک نے آدم علیہ السلام نو بھیجیا. اللہ پاک نے آسمانہ دے اوپر تختی لگا دیتی. اے میرا نبی آدم آ گیا. جدو اللہ دے نبی آمدہ اللہ نے تختی جڑی لگا دیتی. اے میرا آدم نبی آ گیا. جس ویلے آدم نبی گیا اللہ پاک نے تختی نو اتار دیتا. پھر نو پیغمبر آ گئے، نو پیغمبر دی تختی لگ گئے. پھر نو پیغمبر چلے گئے، اللہ پاک نے نو پیغمبر دی تختی اتار دیتے. آدم صفی اللہ تو لے کے گل مقدی مکا دیا. عیسیٰ روح اللہ تک جننے بھی نبی آئے اللہ پاک نے انہاں دے نام دیاں تختیاں لگائیاں، چلے گئے اور انہاں دیاں تختیاں اتر دیاں گئیاں. انج کہہ لو جڑے تاریخاں دے اوپر جا رہے نے، عدالتاں دی اندر دکے کھا رہے نے. عدالت دی اندر نواں جج آ گیا، اس دی نام دی تختی لگ گئے. جج چلا گیا، تختی اتر گئی، نویں جج دی تختی لگ گئے. لیکن جس ویلے آمینہ دلال عبداللہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ السلام دی اللہ پاک نے تختی لگا دیتے. نال میرے رب نے ملائکہ نو بولایا، فرمایا میرے نبیو آ جاؤ، میرے فرشتیو آ جاؤ. اے میں نبی آخر الزمان پیغمبر محمد صلی اللہ علیہ السلام نو مبعوث فرما دیتا ہے. اور ان دی تختی جڑی میں لگا دیتے، قیامت تک ان دی تختی کوئی مائی دا لال نہیں اتار سکدا. اے آخر الزمان پیغمبر پیارے پیغمبر نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعد ولا امت بعد امت. میرے بعد کوئی نبی نہیں، میری امت دے بعد کوئی امت نہیں ہے. تے پھر میں مختصر وقت دی اندر پیارے پیغمبر دا ذکر چھیڑا. تے اللہ رب العالمین فرماندے نے میرے لاڈلے پیغمبر پریشان نہیں ہونا، تیریاں شانہ تے بلند میں کر دیتیاں نے، تیریاں عظمتاں بلند کیتیاں. اللہ کے میں شانہ اس نبی دیاں بلند کیتیاں نے. رب کائنات فرماندے نے اے میرے سونیا محبوبہ تیرا ذکر میں آسمانہ تے بھی کیتا ہی. میں مدنی مسجد دے اندر، ہر شہر دے اندر، گاؤں دے اندر، اور بستی دی اندر کی تے میں ذکر محمد کر رہا ہاں. اللہ کتے کتے کر رہا ہوں. رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معو اشداء علی الکفار رحماء بینہم. او بولو مدنی مسجد والے رحماء بینہم، دوبارہ بولو نا رحماء بینہم. اللہ کی اندہ میرے نبی تیرا ذکر میں قرآن دے اندر کتابے، تیری آنکھیاں دا ذکر، تیرے حسن دا ذکر، تیرے ہتھاں دا ذکر، تیرے زبان دا ذکر میں اپنے قرآن دے اندر کیتا ہے. تیرے یاران دا ذکر بے اللہ کیڑے یاران دا ذکر کتابے. فرمایا والذین معو اشداء علی الکفار رحماء بینہم. اللہ کی اندہ میرے نبی دے یار جڑے نے آپس دے اندر پیار تے محبت کرن والے، آپس دے اندر نرمی دنال گل کرن والے، کافران دنال سختی دنال بولن والے. اللہ قرآن دے اندر مثالاں دے رہے. فرمایا کہ محمد الرسول اللہ والذین معو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماؤں فی وجوہم من اثر السجود. اللہ سونے
تو اندے سجدیاں دا بھی ذکر قرآن دے اندر پیارے پیغمبر دے حسن و جمال داوے نبی دے سینے دا ذکر بھی قرآن دے اندر اللہ قرآن دے اندر اے اہل حدیث دلائل منگ دے پہنے اللہ کی اندر ما زاغل باسارو ما زاغل باسارو ما تگا میرے نبی میں تیری اکھیاں دا بھی ذکر میں قرآن دے اندر عربی دے اندر بسر نواک دینے اک نواک دینے عینون بھی اک نواک دینے ما زاغل باسارو محبوبہ تیری اکھیاں دا ذکر بھی میں اپنے قرآن دے اندر کتابے تیرے نبی تیرے سینے دا ذکر بھی میں قرآن دے اندر کہتا ہے علم نشرح لکا صدرکا ووضعن انکا وزرک اللہ کی امدہ میرے سونے محبوبہ میں تیرے ذکر سینے دا ذکر بھی تیرے صدر دا ذکر بھی میں اپنے قرآن دے اندر کیتا ہی نا اللہ ہور کام دا ذکر کیتا ہی نا فرمایا سونیا میں تیری زبان دا بھی اور ریون دے روشن ضمیر اللہ کی امدہ محبوبہ میں تیری زبان دا بھی ذکر اپنے قرآن دے اندر کیتا ہے وَلَا تُحَرِّكْ بِهِ لِسَانَكَ لِتَعْجَلَ بِهِ اللہ کندہ محبوبہ تیری لسان دا ذکر میں قرآن دے اندر کیتا ہے تیری زبان دا ذکر میں قرآن دے اندر کیتا ہے اللہ کی امدہ میں تیرے حسن و جمال دا بھی ذکر میرے نبیہ مینو تیرے نال اینا پیار مینو آدم تو لے کے عیسیٰ دے عیسیٰ تک اینا کسے نبی نال پیار کوئی نہیں جنہ تیرے نال محبوبہ پیارے نا اللہ کی امدہ تیرے نبی میرے نبی تیرے چہرے دی قسم اٹھائی نا وَالضُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا اللہ کی امدہ مینو ضحا دی قسم مینو ضحا دی قسم واللیل اذا سجا مینو تیریاں کالیاں ظلماں دی قسم ہے اللہ کی امدہ میرے نبی تیرا ذکر آسمانہ تے بھی ہو رہا وے مشرق تے مغرب دے اندر شمال تے جنوب دے اندر ہو رہا ہے اللہ کتے کتے ذکر محمد آ رہا وے فرمایا میرے نبی تیری کملی دا بھی ذکر قرآن دے اندر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا او میرے کالی کملی والے پیغمبر تیرے کملی دا ذکر بھی میں قرآن دے اندر کیتا ہے سونیا میں تیری چادر دا بھی ذکر قرآن دے اندر کیتا ہے اللہ کتے لکھے ہویا ہے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطاہر والرجز فہجر اللہ کے اندر سونیا جڑی چادر اوڑنا ہے مینو تا امدہ بھی میں امدی بھی قسم اٹھا رہا ہوں اللہ کتے قسمہ اٹھائیں ہیں فرمایا واللیل اذا یغشا اللہ کی امدہ تیریاں میں رات دی بھی قسم دن دی بھی قسم ہے نا اللہ کی امدہ محبوبہ جتے تیرے قدم لگے نے میں اودیاں بھی قسمہ اٹھا رہے ہیں اس گلی دیاں بھی اس شہر تے محلے دیاں بھی اللہ کیڑیاں قسمہ اٹھائیں نے فرمایا لا اقسمو بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد تیرے نبی تیرے شہر دیاں بھی قسمام نے جتے تیرے قدم لگے نے اللہ کی کمنا میں اپنے نبی نو خوبصورت بنایا ہی نا ایڈا پیارا بنایا وے میں اپنے ہتھاں نال بنایا وے میں اپنے نبی نو بشر بنایا وے امدی ذات بشر میرے نبی کہہ دینا قل انما انا بشر مثلکم میں تو ہڈی طرح مثل ہے نا لیکن صفات ساری نبی دیاں نوری نے کی نبی اور نیند تا نہیں آگئی اور بولو گے کہ نہیں 20 منٹ ملے نے 20 منٹ مکمل بھی کرنا ہے تے اللہ رب العالمین فرماندے نے میرے نبی تیریاں شاناں تے عظمتاں میں انیاں بلند کیتیاں نے مینوں اپنی کبریائی تے ذوالجلالی دی قسم میں جس ویلے اپنے بندے محمد نو بنایا میں بڑا خوبصورت بنایا وے اللہ کی حمدہ والتینی والزیتونی والتینی والزیتونی وطور سینین
وَحَاذَ الْبَلَدِ الْأَمِينِ اللہ کہندا میں پہلی قسم تین دی اٹھائے زیتون دی قسم نے تور سینا دی قسم ہے وَحَاذَ الْبَلَدِ الْأَمِينِ میں چار قسمہ اٹھائیاں نے اللہ چار قسمہ مسلسل اٹھا کے اللہ بنایا کیو فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ میں اپنے بندے نو بنایا وے بڑا خوبصورت بنایا ہے اللہ کیویں دا محمد بنایا ہے فرمایا میرے نبی او میں جبریل نو پوچھنا ہے جبریل تو ہر نبی دے اوپر وحی لے کے گیا میں آدم صفی اللہ کول گیا میں نوح نجی اللہ کول گیا میں ابراہیم خلیل اللہ کول اسماعیل ذبی اللہ کول موسیٰ کلیم اللہ کول داؤد خلیفات اللہ کول عیسیٰ روح اللہ کول گیا میں مینوں دسنا محمد جیسا کوئی نبی ویکھیا کہ نہیں ویکھیا جبریل السلام فرماندے نے اللہ میں مشرق تو مغرب شمال تو جنوب تک پھر آئے اللہ تیرے محمد ورگا میں کوئی ویکھیا ہی نہیں ایڈیاں شانہ والا کوئی ویکھیا نہیں نبی علیہ السلام دے اتاں دے اندر اللہ نے برکت رکھی ہے سیرت ابن شام دے اندر پڑھ لا آن پیارے پیغمبر دا میں ذکر کرن لگائیں نبی علیہ السلام دا بچوان نے نبی اپنے چاچے دے کول بیٹھے ہوئے نے اے سردار ابو طالب دی گود دے اندر نے مکہ دی اندر قہد پہ گیا بولو او مکہ دی اندر قہد پہ گیا ان دے اندر پکھ ہو گئی ہے مال جڑا مال ختم ہو گیا پانی ختم ہو گیا وے اور لوگ چلے آ رہے نے سردار ابو طالب دی خدمت دی اندر آئے نے آندے نے ابو طالب سانو دسو نا اس علاقے دی اندر اے مکہ دی اندر قہد پہ گیا ایتھے مال چاہی دائے پانی چاہی داوے رب کولو دعا کر دیو نا اللہ کولو دعا کر دیو مشرک بھی آمدے نے اللہ کولو دعا کر دیو نا اللہ کولو منگ دیو نا سردار ابو طالب آمدے نے او میرے بھتیجے محمد میرے کول تشریف لیا ہونا اللہ دے نبی چھوٹی جی عمر دے اندر نے آمدے دوڑے دوڑے آئے نے فرمایا جی چاچا جان نے او میرے چاچا ابو طالب میرے واسطے کی حکم ہے فرمایا او میرے بھتیجے محمد میرے نال چلنا میرے نال چلیں گا چلیے تے دعا کریے نا بیت اللہ دی اندر دعا کریے اے ابو طالب نے لیاوے اپنے یتیم محمد نو لے کے اپنے بھتیجے نو لے کے آئے نے جس ویلے ہوتے خانہ کعبہ دے کول پہنچے نے نبی علیہ السلام دا سینہ کو لیاوے اے بٹن کھولے نے اے نبی دا سینہ سردار ابو طالب نے اے خانہ کعبے دی دیوار دی اندر نال لایا اللہ پاک نے آسمانہ تو بارش نازل کیتی ہے اللہ نے بارش برسائی ہے نبی دیاں برکت ہے نبی دیاں عظمت ہے نبی دیاں رفدان نے نبی دے سینے دی اندر اللہ نے جڑی شفا رکھی ہم نے آتے نو گل مقدی مکا دیا ٹائم میرا پورا ہو رہا ہے نبی علیہ السلام ورماندے نے ایک دن ابو ہریرہ آئے نے کون آیا وے او مدری مسجد والیا ابو ہریرہ آئے نے تاجدار مدینہ دی خدمت دے اندر حاضر ہوئے آگے کی ہم نے محبوب ہیں اللہ نے توڑیت دی اندر شفا رکھی ہے کی رکھیا بھی اوچیدہ بولو کی رکھیا بھی آواز تھوڑی کھولے کی رکھیا بھی اللہ نے نبی دے ہاتھ دے اندر شفا رکھی ہے تے نبی علیہ السلام فرماندے نے میری خدمت دے اندر ابو ہریرہ آیا وے ابو ہریرہ آیا وے آگے کی اندر سنیا فداک ابی و امی یا رسول اللہ اللہ دے نبی میری اماں دے واسطے دعا کر دیو نا میری اماں دے واسطے دعا کر دیو اللہ نے تواڈے ہاتھ دے اندر شفا رکھی ہے نا اے تواڈیاں دعاواں قبول ہوندیاں نے ابو ہریرہ فرماندے نے سونیا میری اماں تہاڈے خلاف بول دی ہے تہانوں برا بلا کہندی ہے میں ان دے واسطے دعا کرانا آیا میں اللہ دے نبی فرماندے نے اے ابو ہریرہ تیرا تے تیری ماں دا مسئلہ وے میں ان دے اندر انٹرفیئر نہیں ہو سکتا میں ان دے اندر مداخلت نہیں کر سکتا میں دخل نہیں دے سکتا ابو ہریرہ فرماندے نے فرمایا سرکار مدینہ
مینوں اس رب کولوں منگ دیو جن دے قبضے دے اندر محمد دی جان نے، ابو بکر دی جان نے، عمر فاروق تے عثمان نے، ابو ہریرہ دی جانے اللہ دے نبی نے ابو ہریرہ دے قیم دے اوپر آسمان وال ہاتھ اٹھائے نے حمد نے اللہم اہدے ابی ہریرہ اللہم اہدے ابی ہریرہ اللہم اہدے ابی ہریرہ. ادھر نبی نے دعا کیتی ہے ریونڈ والیا، ادھر نبی نے ہاتھ اٹھائے نے، ادھروں دعا کیتی ہے ادھروں ابو ہریرہ دوڑ گیا. اے نبی دی دعا پوری بھی نہیں سنی، دوڑی جا رہا وے رستے دی اندر بیلیاں نے پکڑیا، اندے دوستاں نے پکڑیا، اندے بیلی سجنہ دنے ابو ہریرہ اج تو تیز قدمہ دے نال چلدا پیا ہے، کدی تو تیز قدمہ دے نال دوڑیا نہیں، او وجہ کی ہے ابو ہریرہ فرماندے نے او میرے بیلیوں تے سجنوں مینوں چھوڑ دیو نا، میں گھر جا کے ویکھنا چاہنا پہلے میں پہنچنا یا میرے آقا دی دعا پہنچ دی ہے، میں پہنچنا یا نبی دی دعا پہنچ دے. ابو ہریرہ فرماندے نے میں دروازے تے پہنچی اپنی اماں دے، جا کے دروازہ کھٹکھٹایا، اندروں کنڈی لگی ہوئی ہے تے ابو ہریرہ فرماندے نے اماں دروازہ تو کھولو نا، ماں اندروں آواز دندی ہے آندی میرے دروازے تے کون آیا. ابو ہریرہ فرماندے نے اماں میں تہاڈا لگتے جگر تہاڈا نور نظر آیا وا، تہاڈا ابو ہریرہ آیا وا. ماں جی دروازہ تو کھولو نا. ماں جی نے دروازہ کھولن دی بجائے کیا بیٹا ذرا ٹھہر جو نا میں انہیں دروازہ کھولنی ہے. ابو ہریرہ فرماندے نے اے دروازے دی اندر ایک چھوٹا جہا سوراخ ہے، میں ان دے نال اپنی دوربین نو فٹ کر لیا، اپنی اندر ویکھدا پیا وا میری ماں جڑی نبی نو برا آکھدی سی اے وضو کردی پئی نبی دی دعا پہلے پہنچی. ابو ہریرہ بعد دے اندر ایک گھر دے اندر پہنچے ہیں. ابو ہریرہ فرماندے نے میری اماں نے دعا جڑی ہے نا ایک کیتی ہے میرے واسطے، میرے نبی نے میری اماں واسطے. اے جس ویلے دروازہ کھولیا تے ماں کی آندی ہے پترا کتوں آیا میں؟ ابو ہریرہ فرماندے نے اماں میں نبی دے قدماں دے اندروں آیا جتھے جبریل امین میں بڑی عاجزی دے نال بڑی انکساری دے نال حاضر ہوندے نے محبوب خدا دے کول، میں انہاں دے قدماں دے اندروں آیا. ماں جی کی آندیاں نے فرمایا میرے پترا مینوں لے چل اس نبی دے کول، اس پیغمبر دے کول، میں بھی کلمہ پڑھ لاں گی، میں بھی مسلمان ہو جاں گی. ابو ہریرہ نے اپنی اماں نو پکڑیا ہویا وے، اے انگلی پکڑ کے چل دا رہا ہے، ماں نو سہارا دے رہا وے. ابو ہریرہ فرماندے نے اماں میں تینوں لے کے جا رہا ہاں نبیاں دے نبی دے کول، پیغمبراں دے پیغمبر دے کول، رہبراں دے رہبر دے کول، رہنماواں دے رہنما دے کول، پیشواواں دے پیشوا، اماماں دے امام دے کول لے کے جا رہا. اللہ دے نبی فرما رہے نے اے میرے صحابہ ابو ہریرہ ایک مائی نو لے کے آ رہا وے. کون مائی ہے؟ اے کون مائی ہے؟ ابو ہریرہ قریب آئے ہمدے نے اللہ دے محبوبہ میرے ہتھوں وال ویکھ لو نا، اے میں اپنی اماں نو لے کے آیا، اینو کلمہ پڑھاؤ نا، اینو مسلمان کر لو. اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ میں دعا کیتی ہے تیری اماں دے واسطے، اللہ نے قبول کر لئی. اللہ کی آمدہ میرے نبی تو دعا کریں گا گھر جام تو پہلے دعا قبول ہو جائے گی. گل میں آخری کرن لگا تو ہاڈے تو اجازت چان لگا. ابو ہریرہ فرماندے نے میں ایک دم سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال جا رہا ہاں، سواری تے میں سواری تے بیٹھا ہویا ہاں، اونٹنی تے سوارا پیارے پیغمبروں دی اندر آگے وجد دی اندر آگے. ہم نے ابو ہریرہ میں تیرے نال اج ایک گل کرنا چاہنا ہاں. ابو ہریرہ فرماندے نے فدا کا ابی و امی یا رسول اللہ
اللہ دے نبی حکم تا فرماؤ نا ابو ہریرہ فرما دینے سونیا حکم فرماؤ جلدی کرو نا مینوں دسو کی گل نا ابو ہریرہ فرما دینے مینوں نبی نے آکھیا وے ایک کن میرے قریب کرنا ایک کن کیتا وے نبی علیہ السلام فرما دینے ابو ہریرہ میرا رب نے میرے نال وعدہ کیتا ہے میرا نام لین والے میرے اوپر اے درود و سلام پڑھن والے میرا نام سن کے اے درود و سلام دے پل نشاور کرن والے اے سارے دے سارے اے جنت نو چلے جائیں گے نا ابو ہریرہ فرماندے نے سونیا میں اعلان کر دیاں گا پورے مدینے دی اندر ابو ہریرہ فرماندے نے سونیا مینوں اجازت دے دیو میں دعا کر دیاں اللہ دی بارگاہ دی اندر پورے مدینے دی اندر میں اعلان کر دیاں گا ہر نبی دی اللہ نے نبی نال وعدہ کیتا ہے جن نے نبی دا نام سن کے محمد اور اچھی بولو بھی محمد صلی اللہ علیہ وسلم دا نام سن کے اندان دن دے اوپر درود پڑے اللہ انہوں جنت دے وے گا ابو ہریرہ فرما دے سونے میں مدینے دی اندر اعلان کر دیا نبی علیہ السلام فرما دے نے فرمایا کہ ابو ہریرہ اعلان کر دے ابو ہریرہ فرما دے نے سونے میں غریب کردہ بندہ میں بڑا کمزور تے ماڑا لوکاں نے میری گل نہیں مننی ابو ہریرہ فرما دے نے سونے مینوں کوئی نشانی دے دیو اپنے میں لوکاں نو وکھاواں گا میں لوگ عمل کرن گے نا پیارے پیغمبر فرمان دے نے او میرے ابو ہریرہ میرے کول اس وقت کوئی چیز نہیں میرے کول میرے نالین مبارک نے میرے کول میری جتی ہے فرمایا کہ ادورے دے دیو ابو ہریرہ نے نبی دی جتی اٹھائی ہے نالین مبارک اٹھائے ابو ہریرہ نے اپنے سر دے اوپر رکھ لے پورے مدینے دی اندر پھر دینے محلیاں دی اندر پھر دینے مدینے دی سوک دی اندر مدینے دی مارکیٹ دی اندر آوازاں دندے پھر دینے ہے کوئی میرے نبی تے درود پڑھن والا نبی تے سلام پڑھن والا ہے اولو اللہ نے نبی نال وعدہ کیتا ہے جنت دے وے گا نا عمر فاروق ملے نے اندنے ابو ہریرہ اے تینوں کنے جملہ بولم دی اجازت دیتی ہے نا لوگ یہ جملہ سنن گے لوگ روزے بھی چھوڑ دیں گے آج زکاة بھی خیرات بھی چھوڑن گے نا ابو ہریرہ فرماندے نے عمر مینوں اس رب دی قسم میں جندے قبضے دی اندر ابو ہریرہ دی جاننا مینوں پیارے پیغمبر نے فرمایا ابو ہریرہ اعلان کر دینا تے حضرت عمر فاروق فرماندے نے اندی کوئی نشانی کی ہے نا حضرت ابو ہریرہ فرماندے نے سونیا اے میرے سر والتیان مارو نا عمر فاروق سر والتیان مارو اے نبی دی جتی مبارک ہے نبی دی نالین مبارک ہے میرے کولے نشانی ہے عمر فاروق نے پکڑیا ابو ہریرہ نو لے کے آگے نے نبی دی خدمت دی اندر فرمایا سونیا اے تو آڈا مرید ابو ہریرہ اعلان کردہ پھر دائنا لوگانو وقت دستا پھر دائے نبی دا نام لین والے نبی تے سلام پڑھن والے نبی تے درود پڑھن والے اللہ انہوں جنت داخل کرے گا داخل اے جنت جنتی ٹکٹ ملے گی نا عمر فاروق فرمان دینے فرمایا سونیا اگر ایک گل پورے مدینے دی اندر مکے دی اندر پھیل گئے لوگ نمازاں نہیں پڑھن گے حج تے صدقے زکاة نہیں کرن گے ایک خیرات نہیں کرن گے نبی علیہ السلام فرماندے نے اے میرے عمر فاروق مینوں اس رب دی قسم میں جندے قبضے دی اندر محمد دی جاننا اللہ نے میرے نال وعدہ کیتا ہے تیرے نال وعدہ کیتا ہے تیری امت نو میں جنت دے اندر تیرا کلمہ پڑھن والے تیرا نام لین والے تیرے تے درود و سلام پڑھن والے اللہ انہوں جنت دے گا اللہ کو دعا کری اللہ میرا سنانا تو آڈا سننا قبول و منظور فرمائے ان میرے تو بعد خطاب حافظ تارک محمود صاحب دا اللہ پاک انہی عمر کی برکت عطا فرمائے سبحان